کتاب النکاح سنن ابن ماجہ. نبی علیہ السلام بیٹھے نے, حضرت مغیرہ بن شعبہ نو آقا فرماتے ہیں مغیرہ شادی ہو گئی ہے؟ اللہ رسول نہیں. او انصاریاں دا ایک گھر ہے ادھر رشتے دی گل ہو رہی ہے. ہن ساڈے ورگا کو ہوندا ہن تے ماشاءاللہ پتہ لگ جی نا منڈے نو تے نمبر پہلو ہی آ جاندا, گھنٹہ پہ کے شروع ہو جاندا تے 2 مہینے تو بعد دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے کیونکہ گھنٹہ پیکج پہلو چ لگا ہوندا. آقا فرماندے نے مغیرہ جدنا تیری شادی ہو رہی ہے وہ بی بی ویکھی آ؟ اللہ رسول نہیں. فرمایا ایک نظر ویکھ لے محبت اور ود جائے گی. اللہ رسول ہن تے رات ہن فرمایا ہن نہیں جانا سویرے جائے. فجر پڑی, نبی دے صحابی نے جا کے دروازہ کھڑکایا. اندر انصاری صحابی بولدا آندا کون ہے بھائی؟ مغیرہ. فرمایا تو کدھر آیا؟ مغیرہ آندے نے اندر بٹھائیں گا تے دساں گا کدھر آیا. آندے نے چھوٹا جا ویڑا ایک چارپائی تے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا, پردہ کر کے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا. میرے سسر نے نہیں پوچھیا ناشتہ کیڑا چلے گا, گرم کے ٹھنڈا؟ نہیں. ہاں مغیرہ لین کی آئے. مغیرہ آمدے نے جس لڑکی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی لڑکی ویکھن واسطے آیا. تے انصاری صحابی کی آندا ہے اوے مغیرہ تیری کیویں جرت پئی ہے ساڈے گھر آون دی؟ اسی انصاری لوگ پردے دے معاملے وچ بڑے سخت ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, تیری کیویں جرت پئی ہے, تو کیویں آیا ہے؟ مغیرہ آندے نے بھائی غصے چ نہ میری پوری گل سن لے, میں آپ نہیں آیا, مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجے. جدو اینی گل کہی نا تو صحابی جڑا غصے چ بولتا ہی اچھی اچھی وہ چپ ہو گیا, زبان خاموش ہو گئی. ایک رنگ جا رہا ہے ایک آ رہا ہے. صحابی بھی چپ, صحابیہ بھی چپ. تے جیڑی لڑکی نہ نکاح کرنا ہے مغیرہ نے اندروں نکل دی ہے, اپنی ماں دی چارپائی تے بہ جاندی ہے. چہرہ نے دیوار ول کر لیا, کمر مغیرہ ول کر لئیے, پردے چو بول کے آن دیئے مغیرہ میں تینو اللہ دا واسطہ دینی ہے, اٹھ کے چلا جا, جے تینو اللہ دے رسول دے نہیں بھیجے آ. اسی خاندانی لوگ ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, پردے دے معاملے جیسی بڑے سخت ہاں. فرمایا نہیں میں آپ نہیں آیا, اللہ دے رسول نے بھیجے ہے. یہ جدو اللہ دے رسول دا نام آؤندا ہے لڑکی چار پائی تو اٹھ پیندی ہے, آندی ہے مغیرہ میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے, میرے خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان, میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں, اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے. فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو جا کے پیغام دے دیں, اَن یقولوا سمعنا وَاطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ. میرے پیغمبر دا ایک صحابی ہے دنا خریم الاسدی ہے, یہ دے وال ایتھے کندیاں تے پیندے نے, تہمتے دا گٹیاں تو تھلے رہندا ہے, تے جنوں ترناٹ چودھریاں دے او چنگا پھنے خان چودھری ہے. میرے پیغمبر دا صحابی آقا فرماندے نے اوے حضرت خریم بڑا چنگا بندہ ہے, اگر دو کم کر لیتے دے نالو چنگا بندہ کوئی نہیں. ایک وال کنا دیاں لوہاں دے برابر کر لے, تہمت گٹیاں تو تاں کر لے. تے خریم نو جا کے نبی دے صحابی نے دسیا بھی تیرے بارے چلا دے رسول نے فرمایا. خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھ لاں جا کے, واقعی فرمایا نہیں کول چھری پئی ہے, ایسرا کر کے پچھوں پھیر دے, کنا دیاں لوہاں دے برابر وال نے, تہمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا. آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا, تو ہن بھی چنگا کیوں؟ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ. رات لنگ جے واقعات نہ مکن. نبی دے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی, کئی بندے بڑے شوق نہ پانے میرے سوہریاں پائی ہے. نبی پاک نے فرمایا جنہیں سونے اگ دا جہنم دی اگ دا انگیارہ اپنی انگل تے رکھنا ہے نا, وہ سونے دی انگوٹھی پا لی. نبی دے صحابی نے پائی, بڑی موٹی بڑی وزنی, لا کے سڑ چھڑی آ. جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی, کسے صحابی نے ویکھیا بھی. سانو تے ہر جلسے تو بعد کہنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے. سویرے پتہ لگدا ہے رات جلسہ کرملی چ ہی بڑا چنگا رہا ہے, پرانی کھڑی نوی پا بول دے نہیں.
صحابی نو کیا انگوٹھی چک لے یار بڑی قیمتی بڑی وزنی. صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سٹ چھڑیا. انگوٹھی اتنی قیمتی نہیں میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے. کیوں ایقولو سمینا واتانا. او میرے بھائی اے مسلک ہے اے منہج ہے اے ساڈی دعوت ہے اے پیغام ہے. اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کی ہے فتبعونی. اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے. اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے. اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے وہ دی کوئی شرط ہے فتبعونی یحببکم اللہ. جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ. جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو. جدو نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائیں گا اللہ دے میں تینوں اپنا محبوب بنا لواں گا. تے دوجی گل ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جدے اندر گندگی سٹ کے اوتے مٹی پا دیتی جاندی ہے. اللہ دے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئیں گا میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اوتے رحمت دی مٹی پا دیاں گا.